السلام علیکم، کی حال اے مترو پیاریو تہاڈا؟ میں تہاڈا اپنا عابد ضیاء تہاڈے نال، تے تسیں ساڈے نال جڑے ہو ویکھ پنجاب ٹی وی دے راہیں۔ مترو پیاریو، تسیں ویکھ رہے ہو کہ میرے پچھے جیہڑا بیک گراؤنڈ اے کنا ودھیا اے، کیوں جے میں پنجاب چ ہاں، میں ایس ہریالی دے وچ ہاں ایس ویلے، تے اک پنڈ دے وچ آئے ہاں متر پیارے کولے۔ تے تسیں دیکھو کہ ایتھے دا جیہڑا ماحول اے اوہ کنا سکون والا اے۔ ایس جگہ تے کھڑو کے جتھے میں، جو مینوں فیل ہو رہیا اے یا جیہڑی مینوں ہوا، مینوں فضا ملدی پئی اے، بڑی پاک، بڑی صاف، بڑی بہترین۔ اوہ نا منرل واٹر جیویں اسیں پیندے، اوداں ای سانوں آہ ہوا وی اوداں دی ملدی پئی اے، فضا وی اوداں دی ملدی پئی اے۔ تے میرے پچھے سرھوں وی لائی اے۔ ایتھے موج پتہ کی ہوندی اے پنڈ والیاں نوں؟ ایہناں نے جیہڑے ڈنگر رکھے نیں اوہدے واسطے پٹھا دتا وی آپدا ای تے سبزیاں وی آپدیاں ای۔ آہ اک پاسے سونف لائی اے، آہ مونگ تے آہ ایدھر آہ دیکھ لو، سرھوں پکی پئی اے۔ ایہدے نا آہ فیر اگے دفعہ میں اگے وی ویڈیو دکھائی سی، ایہدے چ ہن بی نکلنے نیں تے آہ فیر پک جانے نیں، ایہدا فیر سرھوں دا تیل نکلے گا نا، اوہ جیہڑا اسیں سر تے لانے آں۔ تے ایدھر تسیں ویکھو جی، آہ ایتھے لایا ایہناں نے، لہسن لایا اے۔ مطلب لہسن وی گھر دا، سبزیاں وی گھر دیاں، ہر شے جیہڑی اے اوہ گھر دی اے۔ اوہ سبزی فیر کیوں نہ ٹیسٹی ہووے؟ آرگینک چیزاں نیں، ایہدے وچ کوئی ایہناں نوں اوہ نئیں، کیونکہ ایہہ تھوڑی جیہی جگہ تے لایا نا، اپنے گھر واسطے لایا۔ تے کوئی ایہناں نوں آہ نئیں ہیگا کہ یار ایہدی فصل زیادہ ہوئے گی تے اسیں منڈی سٹنا اے۔ آہی ایتھوں تازہ بھوکاں توڑیاں، تڑکا لایا یا سالن چ ہانڈی چ پایا تے بہترین کھا لیا۔ تے مولیاں گھر دیاں، آہ مولیاں وی لگیاں ہوئیاں نیں کوئی ٹاواں ٹاواں۔ باقی پٹ لئیاں ہونیاں کیونکہ سیزن ہن لنگھدا جاندا اے، بلکہ لگیاں وی اے۔ آہ میں دکھانا، آہ مولیاں وی لگیاں جناب، تے دھنیا گھر دا لگیا۔ اچھا، ایس دھنیے دا تے جیہڑا اسیں بازاروں لینے آں نا، اوس دھنیے دی خوشبو دا ای بڑا فرق اے۔ دھنیا جدوں تسیں سالن دے وچ پاندے ہو تے فیر کیا بات اے، ہیں نظارے۔ تے ایس واسطے میں کہنا ہوندا کہ جیہڑی زندگی اے نا پنڈ دی، جیہڑا بندہ پنڈ چ رہن والا اے، اوہ زیادہ اچھی لائف گزاردا اے، اوہ بہت سوہنی زندگی گزار کے جاندا اے۔ پاک صاف ہوا کھاندا اے، پیندا اے، تے چھاں جیہڑی اے اوہ بڑی بہترین ہوندی اے۔ تے آہ تسیں ویکھو جناب، کیا سونف وی گھر دی لائی اے۔ ہن دسو، سونف جیہڑی اسیں لینے آں دکاناں توں یا سٹوراں توں لینے آں، اوہ سونف دا ایہو جیہا ٹیسٹ ہو سکدا اے؟ آہ ہن ہری اے، ایہدی خوشبو کنی مزے دی اے، بڑی بہترین خوشبو ایہدی آ رہی۔ تے جدوں ایہنے پکنا اے تے اوہ سونف فیر جدوں ایہناں نے استعمال کرنی اے تے اوہدی گل فیر اوہ سونف دے نال تے نئیں نا اوہ میچ ہو سکدی اے، اوہدے نال رل نئیں سکدی۔ جیہڑی اسیں دکان توں لینی، سکی سڑی تے اوہ مرجھائی ہوئی تے عجیب جیہی چیزاں۔ تے پنجاب پنجاب ای اے جی۔ پنجاب آئے آں تے اوہ فیلنگ جیہڑی اے نا پنجاب آن دی، یا اوہ خوشی جیہڑی اے، یا اوہ جیہڑا چاء اے، اوہ بیان نئیں کیتا جا سکدا۔ اسیں ایس ویلے پنجاب، کجھ دن پنجاب چ رہواں گے، فیر واپس جانا اے اسیں کراچی۔ تے بہرحال زندگی پنجاب دی اے اور لائف پنجاب دی تے پنجابیاں دی۔ پنجابی جیوندے نیں، آپدی زندگی نوں جیوندے نیں، اسیں گزاردے آں۔ گزارنا نئیں چاہیدا، زندگی نوں جیونا چاہیدا اے، تاں جے اسیں بہت ہیلدی لائف اوہ گزار کے جائیے تے کجھ نہ کجھ آپدے پنجاب واسطے کر کے جائیے۔ تہانوں وی میری گزارش اے، ارزوئی اے تہاڈے اگے کہ تسیں آپدے پنجاب لئی، آپدی ماں بولی دے لئی کجھ نہ کجھ حصہ جنا پا سکدے ہو ضرور پاؤ۔ آپدیاں فصلاں دکھاؤ، یوٹیوب چینلز بناؤ، ٹک ٹاک تے نمائندگی کرو پنڈاں دی کہ ساڈے پنڈ کنے خوبصورت نیں، کنے سوہنے نیں۔ تے آہ دسیا کرو، آہ فخر دی گل اے، مان دی گل ہوندی اے، آہ پریشانی والی گل نئیں، شرمندگی والی گل نئیں۔ اسیں کجھ وی بھیڑا نئیں کیتا، نہ اسیں کجھ ماڑا کیتا اے، اسیں بلکہ ریپریزنٹ کر رہے آں پنجاب۔ ٹھیک اے جی، ایہدے نال ای اج دے پروگرام نوں مکانے آں۔ انج دیاں ڈھیر ساریاں ہور وی ویڈیوز تہاڈے روبرو کراں گے۔ مینوں دیو اجازت، اپنا تے اپنے آل دوال دا رکھیا جے ڈھیر سارا خیال۔ میرا پیار، میریاں محبتاں تہاڈے ساریاں دے نال۔ جیوندے وسو تے کھڑ کھڑ ہسو۔ رب راکھا۔